السلام علیکم سر۔ جناب، میرا نام صغیر احمد بلجو ہے جناب۔ میں جناب، مینوں 28 سال ہو گئے نیں کم کردے۔ میں امان اللہ صاحب دا شاگرد ہاں۔ مینوں جناب چوہدری اسحاق اینڈ کمپنی نے بلایا جناب شیخوپورے۔ میں فرسٹ ٹائم شیخوپورے گیا، 7 ڈے لئی کم کرن گیا اک ویک، تے مینوں 50,000 چ میں کاسٹ ہویا تے 15,000 مینوں دتا اوہناں نے تے 25,000 روپیہ مینوں نہیں دتا اوہناں نے واپس۔ 35,000 روپے مینوں نہیں آیا ہلے تک۔ ٹھیک ہے جی، تے ویکھو کہ کیسی بری گل ہے۔ جے کسے دے پیسے کھاؤ گے، یتیم دے پیسے کھاؤ گے یا کسے فنکار دے پیسے کھاؤ گے تے برکت پینی ہے؟ بہت بری گل ہے۔ اوہ جناب آفرین خان، وڈی وڈی کاسٹ سی، آفرین خان وی سی، عامر سونا، مدھو، ایہہ سارے جناب۔ ایہہ مین کی دسیے، کی نہ دسیے، تے کڈی بری گل ہے۔ ایہہ جناب میری ریکویسٹ ہی ہے، پلیز اسحاق کمپنی نوں ذرا اوہنوں تاں پھڑو، بڑا چوراں دا مال کھادا ہے، اوہنوں پھڑو۔ سب توں وڈا پاکستان چور ہیگا نا، ایم اسحاق کمپنی بڑی وڈی چور ہے۔